ہیلو، آواز آ رہی؟ اوئے آؤن ڈئی آ آواز ہن یار، وڈیاں سپیکر نال لا لئیے یار، کوئی فائدہ نہیں۔ السلام علیکم۔ اینکر آ وا یار، ایتھے بیٹھا ہووے، اوہ مردا ہوندا، انٹرویو دیندا ہوندا یار۔ فیر تسیں کہنا یار تسیں بدتمیزی کردے، لڑدے آ یار۔ یا فیر ایہدے نال دا بندہ ایہہ انٹرو دے لے، یا فیر اوہ ایتھے جیہڑا ہوندا اوہ کہہ لے کہ السلام علیکم ناظرین۔ نہیں، اک منٹ، اک منٹ، اک منٹ، اک منٹ، اک منٹ، مٹھائی جی، ایتھے والا بندہ دیندا انٹرو۔ ہاں جی۔ تے اوہنے کل کیوں دتا سیگا؟ کیہنے کل دتا؟ بھائی سونی نے۔ ایتھے بیٹھا سی میں کل ایس سیٹ تے۔ مینوں معاف کر دئیں، کل دا شو ویکھ لے رپیٹ کر کے، تسیں ایتھے بیٹھا، جنی مرضی شرط لا لا میرے نال۔ تیری جیب چ روپئے 30 توں 35 ہونے، شرط لا لا جنی مرضی۔ یار، ایتھے ایہنوں تورن لگے آں کہ آہ تر پوے تے گل توں گل۔ اکاؤنٹ چیک کر میرا اکاؤنٹ۔ بھائی۔ کیہڑا اکاؤنٹ؟ جیز کیش، جیز کیش۔ نہیں، جیز کیش نہیں، میرا جینوئن اکاؤنٹ چیک کر۔ کمیٹی والی مائی جتھے تسیں 300 روپیہ ہفتہ کمیٹی پائی، تیرے چکر لا لا کے گھر دے وچ پاگل ہو گئی، اوہ کومے چلی گئی اے۔ جیہڑا پانی والا کین دیندا نا، اوہ ہفتہ ہو گیا باہر کھلوتے نوں۔ کہندا میرا اکاؤنٹ چیک کر، ڈائمنڈ امب دا اچار پایا ایہنے، صرف اوہی دوپہر نوں چلاؤندا۔ اینکر بیٹھا وچارا چپ کر کے، جتنا ایہہ اینکر نوں پتا نہیں روزہ لگن ڈیا۔ او یار، کرا دے انٹرو۔ اینکر دی کوئی عزت ہوندی اے، تسیں اوہنوں پتا نہیں کی لائٹ اینا دندے یار۔ انٹرو کرا دے، خدا دا واسطہ جے، کرا دے انٹرو۔ ہاں جی، درمیان والی سیٹ تے بہن دا شوق ہوندا، انٹرو تہانوں آندا نہیں ہیگا۔ توں آیا جیہڑی ایتھے فوجی کٹ کراؤنی، توں آیا ایتھے، تیرے موٹی مشین فیر۔ اوتھے حلف لینا وی کالے رنگ دی شیروانی پا کے، جناح کیپ پا کے، سارا سسٹم کرنا پینا۔ ایداں بہہ کے انٹرو دینا بس۔ یار، انٹرو دین لئی بھاویں صبح تہانوں اولیاں دا مربہ جیہڑا نا، پہلے اوہ کھانا پیندا۔ اس توں بعد تسیں ددھ دا گلاس اک پیو، اوہ جے مل جاوے تے کتوں۔ اگر نہیں تے فیر تسیں شکنجوی پی سکدے او۔ پیو، پیو، شکنجوی پیو۔ ہولیاں دا کہ ساڈے ورگے ہولیاں دا؟ او اک منٹ ٹھہر جا۔ او دے لے بھراوا، آہ ویکھ لے، انٹرو دے لے، خدا دا واسطہ ای انٹرو دے لے۔ دے لا، نہیں تینوں پوڑیاں لائی جانیاں اینج کر کے اوئے۔ سدھا کہی دا ہوندا، "السلام علیکم ناظرین، میں واں شاہد۔" ایہہ اس طرح کہی دا ہوندا وا، پتا نہیں۔ یار، جیہنوں کانفیڈنس ہووے نا، اک منٹ، جیہنوں کانفیڈنس ہووے نا زیادہ، یار کوشش کریا کرو کہ اک دوسرے نوں نا نال لے کے ٹری دا ہیگا۔ چلیے یار، اٹھو، اٹھو، چلیے۔ انھے آ سارے، انھے آ، نظر نہیں آؤندا کہ بھئی باہواں پھڑ کے سارے، آؤ یار میرے نال، آؤ گلی چ نالے منگ لئیے تے نالے ذرا اک دوجے نوں نال لے کے ٹر لئیے۔ یار، در بنی دا، دیوار نہیں بنی دا۔ اوئے، پاگل ہو گیا توں؟ تہانوں نہیں پتا ہیگا، میں گھنٹہ ہو گیا تہاڈے مونہہ ول ویکھن ڈیا واں۔ اگوں گانہہ توں گانہہ گل ٹوری جان ڈئے جے۔ اوہدی ایڈی مہنگی لنڈے دی شرٹ سی تے ساری خراب کرتی یار۔ پتا کنے دی لئی سی بھائی نے؟ ہن وچ بولے کوئی نہ، میں انٹرو دینا واں۔ تے فرید، اوہ تاں ٹھیک اے، لیکن توں ایہہ بدتمیزی کیتی۔ توں جدوں بولنا ای نہیں ہیگا تاں فیر اسیں وی نہ بولیے۔ بھا جی، اک منٹ۔ فرید، توں آہ کی بدتمیزی کیتی؟ اوہدی شرٹ کھچ کے سارے وٹ کڈھ تے توں۔ فرید، آہ کی چوڑاں مار گئی سیریسلی؟ آپ تاں کدے پائی نہیں ہے اس طرح دی۔ کدی کوئی اچھی شے تسیں پائی اے؟ ایہہ 3-3 گھنٹے، 4-4 دن لبھدا رہیا غوطہ مار کے لنڈے چوں، فیر لبھی۔ ہیلو، چپ کر کے ہن اودھر۔ اینکر نے بڑی بونینزا والیاں کول لئی۔ سیریس آں میں یار، سوری یار۔ ایہہ وڈے ساڈے سینئر آ، معذرت آ، توں کیہڑی بدتمیزی کیتی یار؟ کداں کھچیا؟ ایداں پھڑ کے اوہنوں انج کھچیا، انج۔ یار ویکھ، میں تیرے چپیڑ مار دینی تہاڈے چ، مٹھے دی روح آ گئی اے تہاڈے چ۔ نہ یار، نہ، سوری فیصل۔ چل توں یار۔ انٹرو دوسری وی کھچ کے اکو جیہی کر دے یار۔ نہیں، اکو جیہی، چل، چل، بس ٹھیک آ، چل توں۔ چل، چل، نکیا، چل۔ بسم اللہ، اللہ دا ناں لے کے۔ بسم اللہ۔ اللہ دا ناں لے کے کم کر، اللہ پاک برکت پاؤن والا فرید۔ عزت و ذلت اس مالک دے ہتھ آ۔ چلو وی بھرا نوں دعا دیو۔ او ویرے۔ دیو وی، حوصلہ دیو بھرا نوں۔ چھوٹے پتر۔ مہربانی یار۔ اینکر وی چلا وا۔ چلو چھڈو غصہ۔ چلو جی فیصل صاحب۔ حوصلہ دیو۔ دُر وئی، کوئی حال نہیں مٹھے تیرا۔ مٹھے کول عقل کر یار۔ ایہہ ہن کہہ دو مٹھے نے ماری۔ بھین میں انج کیتا تے ایہنے انج زور نال ماری۔ چل بس یار، ہن پروگرام دا نہیں تے میں رپیٹ کرا کے وکھا دینا تینوں میں یار۔ فرید صاحب، تسیں سٹارٹ کرو پروگرام دا سٹارٹ لو۔ نیکسٹ جدوں تسیں پروگرام دا سٹارٹ لینا، پانی دا جگ دھرونک لینا اگے تسیں، تاکہ اوتھوں دھوڑ نہ اڈے۔ اگربتیاں وی لا لئیے، ہاں۔ آہو، اگربتیاں وی لا لو، وڈے بھا جی جداں کہہ رہے، تاکہ اوہدے نال تہاڈا گلا خراب نہیں ہوئے گا۔ ہن تسیں لینا سٹارٹ، اک، دو، تن۔ اک منٹ، احتیاطاں ساریاں دستیاں۔ اک واری حوصلہ دے دیو بھرا، اللہ خیر کرے۔ مردِ مجاہد بنو، فتح لشکر ہو کے آ۔ کوئی نہیں، ساڈیاں دعاواں تیرے نال ہاشم صاحب۔ یار میرے ولوں دعا، میرے ولوں دعا ای اے یار۔ سینئر ہو۔ اللہ ایہنوں کامیاب کرے۔ حوصلہ دیو۔ یار اللہ ایہنوں کامیاب کرے۔ تے مالک دے کم آ، مالک دے، رو نہ، رو نہ۔ چھڈ دے۔ اک منٹ، تینوں کہیا کسے نے کچھ؟ کہیا وا کسے نے کچھ؟ کہیا کسے نے کچھ؟ آ جا، فریم چوں آؤٹ نہ ہوئیں لڈو، بہہ جا۔ کہیا کسے نے کچھ تینوں؟ انٹرو دین نہیں دین، گھنٹہ ہو گیا مینوں بیٹھے۔ انٹرو دین نہیں دین ڈئے۔ خالی پیٹ نہیں دئی دا انٹرو۔ اس سیٹ تے بیٹھیا ای نہ کرو۔ سایا، ایتھے کی گل ہوئی؟ یار، تسیں کی کردے؟ چل، طبیعت نہیں نا صحیح، دل نہیں مندا۔ توں چل باہر چل جا، شو چ نہ بہہ۔ آہو۔ گھروں ای نہ آیا کرو۔ کہ توں آپ لے کے آؤں ایہناں نوں؟ اوہدے کول بڑا کتے APP when آ، اوہ آپ۔ السلام علیکم ناظرین، میں ہاں فرید صابری، اور اپنا بہت سارا خیال رکھیو۔ اللہ حافظ۔ اوہ نہیں، ایہی بندا وا۔ ایہی بندا ہاشمی صاحب، تسیں، مینوں پتہ وی تسیں ایہی کروانا سی نا۔ السلام علیکم ناظرین، میں فرید صابری تے میرے نال اج ملک پاکستان دی سرزمین پاکستان دی بہت بڑے آرٹسٹ، بہت بڑے فنکار، بہت بڑے، بہت بڑے کلاکار۔ میرے سجے ہتھ توں میں شروع ہونا، میرے اعلیٰ ترین، میرے پیارے دوست جناب، جنہاں نے پورے پاکستان دے وچ اپنا لوہا منوایا، بڑا کم کیتا۔ سندھ دے وچ بہت زیادہ ایہناں دا نام ہویا، ٹنڈو اللہ یار خان، ٹنڈو آدم، ٹنڈو جام، صابن دستی، امیر باغ، گروچانی، میرپور خاص، اس توں علاوہ حیدرآباد، گروچانی، اس توں بعد کراچی، لاہور، ٹھٹھہ، میر، ہر جگہ تے ایہناں نے ناں کمایا۔ میرے سجے ہتھ نیں شاہد ہاشمی، اوہناں دے نال نیں میرے ویر بہت ہی پیارے اچھے اور دوست، اوہناں دا کمال ایکٹ اور ری ایکٹ دے مالک ماشاءاللہ۔ ایہناں دا ناں تسیں تے سنیا ہونا، میں نہیں سنیا، ایم سوری۔ کہندے دنیا اتے رکھ فقیرا احسان، بہن کھلون کول ہوویں تے ہسن لوکی، ٹر جاویں تے رون۔ ایہناں دے بارے چ بالکل نہیں کہیا کسے نے۔ اور میرے بہت ہی پیارے اور منجھے ہوئے آرٹسٹ، سجے ہتھ نال ہاشمی صاحب دے بیٹھے ہوئے میرے بھرا، میرے ویر، میرے سجن، میرے متر، میرے پیارے، میرے لاڑے، میرے شہزادے، میرے کاکے، میرے دلو، میرے گلو، میرا پلو، میرا پیارا سونی اجمل سونی۔ اور ناظرین، میرے بہت ہی پیارے دوست، جنہاں دے بارے وچ بہت بڑے شاعر ہن، آئن سٹائن نے بہت کہیا، light temple vacation high, the liberation of the fluctuation of the glorification اور the nation of the sportition of the literation۔ اور میرے پیارے دوست، جنہاں نے دنیا دے اتے اپنا سکہ منوایا، اپنا نام کمان اور اپنا زندگی بنائی، دنیا تے نام کمایا، میرا پیارا ویر، سجن، متر، شہزادہ ببو، میرا گولو، میرا گراچ گلا، میرا بغل گوشیا، میرا کاکا، میرا سونا، میرا مٹھا، میرا پیارا، میرا سونا، میرا نونو، میرے ول کوکو، میرا پوپو، میرا پوپا، میرا چکا، میرا کالا، میرا پاپا، پاکستان دا بہت وڈا نام، جنہاں نے اک انج کر کے شو کیتا تے دنیا تے نام کما لیا۔ ڈھڈیاں نے شو کیتا تے سونے دا تاج پایا۔ ایہہ جناب ایہناں مکواں نے شو کیتا تے اوتھوں جناب ایہناں نے لاٹھی جت کے لیاندی اے۔ اس توں بعد الٰہی آباد شو کیتا، ماشاءاللہ بچیاں روڑے مارے۔ میرا ویر، میرا پیارا سجن، جنہاں دا نام دنیا دے اتے انج کر کے چمکدا ہویا ستارہ اے، ایہناں نوں کون جاندا سی؟ کنہاں نوں پتہ سی کہ بہت بڑا سٹار بنے گا؟ جدوں ماں نے کہیا سی کہ پترا، توں اک دن بہت بڑا سٹار بنے گا، تے کہندا سی، ماں، مینوں نہیں پتہ، مینوں نہیں لگدا انج بنے گا۔ لیکن اوہدی ماں دا اوہ یقین اعتقاد کم آیا۔ لو میرے دوستو، گھروں کم تے نکلیا، کم توں نکلدیاں روٹی والا ڈبہ نال لے کے جدوں سائیکل دے اتے پیڈل ماردیاں انج انج جا رہیا، انج انج جا رہیا، انج انج جا رہیا، تے اوہدے نال ہی اک پروڈیوسر موٹر سائیکل دے نال ٹریا جا رہیا۔ اوہنے کہیا، میرا ویر، توں کم کرے گا، فلماں ڈرامیاں دے وچ، شوواں چ کم کرے گا؟ اوہ میرا ویر اٹھیا، اوہنے کہیا، ہاں جی، میں کم کراں گا۔ لو جی، میرا ویر روٹی والا ڈبہ لے کے جتھے اوہ فیکٹری جاندا سی، اوتھوں ہی اوہ سٹوڈیو آ گیا۔ میرا ویر شہزادہ، میرا لاڑا، میرا ببر شیر، میرا چیتا، میرا بگو گوشہ، میرا اشفاق دنہ، میرا ترکڑ دنہ، میرا نادر دنہ، میرا ویر پیارا مٹھا پوریا۔ بنا لو ایہنوں، اینکر بنا لو۔ توں ادھے گھنٹے دا شو اٹھ ڈرپاں لا کے کرے گا، مطلب تیرا حساب لا لے۔ تینوں اک مالشیا وی چاہیدا جیہڑا تینوں ہلکا ہلکا گھٹے، تیری ہلکی ہلکی چابی کرے، تیرے سر چ تیل جھسے۔ اور ناظرین، میں فیر اک واری تہانوں دسدا چلاں، ساڈے نال جیہڑے دوست نیں، بھرا نیں، اوہناں دا تعارف اور باقی اے۔ میرا ویر، میرا پیارا، میرا شہزادہ، لو جی، گبھرو پنجاب دا پت، جوان دا ایہہ گبھرو، سوہنا چھاتی، ویکھ توں قد کاٹھ، میرا ویر ڈنڈی پٹی قائم۔ شہزادہ میرا، ایسا ایکٹر، ایسا آرٹسٹ جیہڑا دنیا تے تسیں نہیں ویکھیا ہونا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تسیں ویکھ کے کہوو گے، ایہہ گبھرو پت جوان اے۔ بڈھے بندے دی ہووے نا ڈھیہ سیوا، بڈھا رہندیاں رہندیاں رہ جاندا اے۔ چلدی دنیا اک سراں، ٹر جانا اسلم دردی، رہنا رب دا ناں، کھنڈ گھیو والا پتیسا، لاچیاں بداماں والا پتیسا۔ میرا ویر شہزادہ جیہدے بارے چ میں ذکر کر رہیا واں، اوہ اک ہویا دنیا تے، اوہ اپنے کم دا مہدی حسن ہویا، اوہنے بڑا نام کمایا۔ اوکاڑے توں لگ کے، چنیوٹ توں لگ کے، اوہ ڈیرہ غازی خان، اوہ فورٹ عباس، اوہ صادق آباد، اوہ منڈی بہاؤالدین، اوہ بہاؤالدین زکریا دے دربار توں لگ کے، ملتان توں لگ کے، ایہہ جناب ٹر پیا اسلام آباد، ایہہ جناب آ گیا پوٹھوہار والے علاقے دے وچ، پوری دنیا دے اتے ناں کمایا۔ میرے ویر شہزادہ لاڑا ببر شیر گبھرو پت جوان، انج سائی میرا ویر جافی شہزادہ، انج کر کے جگت ماردا، پٹاں تے ہتھ مار کے اگلے بندے نوں ڈھاہ کے رکھ دیندا۔ میرا ویر شہزادہ شاہد ہاشمی۔ اوہدا تے کرا دتا سیگا، اوہدا تے کرا دتا سیگا بھائی دا پہلے۔ اوہدا تعارف کراؤنا سیگا۔ تینوں اینکر بنایا، توں آ جا کے ساڈے ہوش دے وچ بیٹھ، توں ہوش دے وچ تے بیٹھ کم از کم۔ نہیں، اوہ کوڑا سٹیا کسے نے، توں اوہدا تعارف نہیں کرایا۔ ایداں نہیں کہ چل، تھوڑا ٹائم رہ گیا، ہن دوبارہ کرا دے تعارف کرا۔ نہیں، نہیں، ہو گیا بس تعارف جیہڑا، ہن اوہناں نوں پر کراؤ، تعارف ہو گئے جیہڑے ہو گئے۔ لو جی، میرے سامنے۔ خوامخواہ تعارف کر ہو گئے۔ ہو گئے تعارف۔ یار، ساریاں دے ہوئے، سونی، اوہدا نہیں ہویا فیصلہ۔ ہویا تاں کنے تعارف ہوندے ٹوٹل؟ چار نہیں بندے؟ او بھائی سونی، میری سن لے گل، توں ساڈا رہن دے، ساڈا گھٹا دے، بھائی فیصل دا نہ کر بس۔ ہاں، ایہناں دے بیشک دی رہن دے، ساڈا بھاویں رہن دے لا۔ چل یار۔ چل یار، کتھے چنگی تے ڈرائیور آ، چل کتھے۔ کر یار بھائی، یار، انٹرو کرا دے یار۔ لو جی ناظرین، ہن میں تہاڈے سامنے اک آخری میرا دوست، کیمرے دی جھولی چ چل جا۔ جن کڈھنے آ، سدھا سمپل ہتھ ہی ہتھ۔ اور لو جی ناظرین، میں تہانوں ہن آخری طور میرا بہت ہی پیارا شہزادہ سجن، میرا ویر، جنہاں نے محنت کر کے پاکستان تے کی بلکہ پوری دنیا دے اتے نام کمایا، بہت بڑا نام کمایا، جنہاں نوں بچہ بچہ جاندا، جیہڑے بہت اک چھوٹے جیہے طبقے توں، غریب طبقے توں ایہناں نے آرٹ دا کم شروع کیتا۔ اس توں بعد فنکاری ایہناں دے اندر کٹ کٹ کے بھری سی۔ ویکھو، ایہدا ہی نتیجہ، ایہدا ہی شاخسانہ کہ لوک اج ایہناں نوں ٹرکاں ٹرالیاں تے، بساں تے، سائیکلاں تے، موٹر سائیکلاں تے، ریڑھیاں تے، ٹرکاں تے، ڈالیاں تے، چنگچیاں تے، تے ویکھو کتے کتے تے بہہ کے لوک ایہناں نوں دوروں دوروں ویکھن آؤندے۔ پنڈال سج جاندا، ایہناں دا نام وڈا، ایہناں دا پیغام وڈا، ایہناں دا جناب ویکھو پوری تصویر ایڈی وڈی لگدی اے ہر شو دے وچ، ایڈا وڈا نام میرے ویر شہزادے دا، جنہاں محنتاں کر کے اج پاکستان دے وچ اپنا نام کمایا۔ تسی کم توں، اوہناں دے نام توں تسی خود متاثر ہو جاؤ گے۔ ایہہ نام کوئی ہور نہیں کما سکدا، میرا ویر اجمل سوہنی کما سکدا اے۔ ایہہ تاں سدھی سدھی جنگ آ، لڑائی آ۔ لوکاں نے ویکھنا تے ایہی کہنا وی تیری لگدی ایہناں نال۔ فرید، ویسے کوئی حال نہیں تیرا، توں مین اینکر بیٹھا وا، سب دے تعارف کرا رہیا، اوہدا کیوں نہیں توں کرا رہیا؟ کرا یار، کرا۔ یار، کی تیرا پیر مدھتا اس بندے نے، تے الٹی کرتی آ، کی کر تیرے بچے کوں ٹریپ کیتے نے، کیوں نہیں؟ تیری روٹی کھا جاندا وا، کی مسئلہ کی اے تینوں؟ کی تیری ہوا کڈھدی موٹر سائیکل دی، اوہنے کیوں نہیں کراؤندا تعارف؟ کرا تعارف۔ سیہ گنڈ تے سرا رسا۔ اوہدا وے، اوہدا حال وے، اوہدا وے، اوہدا بلڈ پریشر کتھے ہائی ہو رہیا۔ گنڈ تے۔ اوکے، بس۔ یار فیصل، تیرا ہی ہون لگا یار، ایزی ہو جا۔ شاہد بھائی، میں ایہناں نوں دسیا وی کہ یار میں پیشنٹ جیہا بندہ واں، میرے نال نہ کریا کرو۔ ایہناں نے ہر شو چ ہی میرے نال کرنا ہوندا اے۔ ٹھیک اے، ہر شو چ کرنا ہوندا میرے نال۔ نہ یار، نہ فرید، نہ۔ بددعا لگ جاندی ہوندی۔ گئے آ، اوتھے وی لگے ہوئے نیں، ایدھر وی لگے ہوئے نیں یار۔ فیصل بھائی، چھوٹا ویر، سوری کر۔ خوف کرو یار، روزے ہوندے نیں یار۔ سوری کر رہیا، اک منٹ۔ چلو فرید صاحب۔ اوہ کہندے بلڈ پریشر والا فنکار جیہڑا، اوہدی تے ہاہ جیہڑی نا انج ہی جاندی اسمان۔ لازمی صاحب، اک منٹ، داد دیو یار سارے۔ چل۔ اچھا یار، بہت اچھا۔ داد دیو۔ چل دے شاباش یار۔ یار نہ یار، کر مٹھے۔ چلو، چلو فرید بھائی۔ اور ناظرین، میں ہن تہانوں بہت انتظار دیاں گھڑیاں جیہڑیاں ختم ہو گئیاں، تہانوں زیادہ لیٹ نہیں کراں گا، کوئی تمہید نہیں دساں گا۔ میں تہانوں صرف اک گل دساں گا کہ جنہاں نوں ویکھ ویکھ کے اسی کم کرنا شروع کیتا، ساڈے وڈے، ساڈے سینئر، ساڈے بھرا، ساڈے جنہاں نوں کہہ سکدے کہ اک چراغ نیں آرٹسٹ لائن دے، فنکاری لائن دے، اک آرٹسٹ، بہت بڑے آرٹسٹ، اک چراغ نیں، ساڈے ویر شہزادے نیں، جنہاں نے ہیرو ہو کے اور کامیڈی the act کیتا، اوہناں لئی اسی جناب دلوں بہت ساری دعا وی رکھنے اور اوہناں لئی بہت ساری کلیپ وی کرنے۔ میرا ویر شاہد ہاشمی صاحب۔ یار فرید، آہ کی کرن ڈیا یار توں؟ انساناں والے کم ہے تہاڈے چ کہ نہیں؟ دیکھن والے تے ایہی کہنا کہ یار اسی اوہناں دا چیلا کرن ڈئے، اسی سیریس اوہناں نال مذاق کری دا وا یار۔ ایداں نہ کر، اوہناں دا انٹرویو کرا، چل۔ چپ کر توں، نہ چپ، توں نہ وچ بول بس۔ اچھا، تہاڈی سائیڈ لئیے تاں وی اسی ماڑے۔ تے گیم ہی تہاڈی اے۔ بھائی، میں ہن چپ کر جا، توں نہ وچ آ۔ میں کر او یار جان دے۔ میری گل چ آیا ہی نہ کر، تینوں کنی واری کہیا وا۔ او یار دے انٹرویو۔ بس، میری گل چ نہ ہو جایا کرو یار فیصل۔ جی، سائلنٹ، سائلنٹ۔ تیری مہربانی یار۔ میں کردا گل جا کے یار، بھین دے نال مذاق آ میں ایہناں دا؟ بس، بس۔ شغل کرن لگا فیصل بھائی۔ سوری بھائی، سوری۔ ویرا۔ ہویا کوئی اک ادھا شو یار کر لیا، ہویا یار، ہر شو دے وچ ہی ایہناں نے میرے نال انج کرنا وا۔ لگا تہاڈا انٹرویو دین لگا دین، اللہ معافی دے، تسی آپ دے لیا کرو انٹرویو۔ چل فیر۔ دے یار۔ پہلے دن کتے روکیا ہوندا توں، اج ایہہ دن نہ آندے تیرے تے۔ لو جی ناظرین، میں اب آخر میں وہ شخصیت کے بارے میں بتانا چاہتا ہوں کہ جس کے بارے میں ایک بہت بڑا شعر فیض احمد فیض، اللہ جانے، میرا خیال فیض احمد فیض صاحب دا کہ جانے جب بھی آتا ہے تیرا نام میرے نام کے ساتھ، جانے کیوں لوگ میرے نام سے جل جاتے ہیں۔ میرے پیراں دی لچھی لگی سجناں نوں اچھی۔ میرے ویر، میرے شہزادے، میرے ویر بھرا، جنج ٹر پئی واجیاں نال، نی میں لڈیاں پاواں، جنہاں دا بہت بڑا کریڈٹ دے وچ ایہہ گانا اے۔ میرا ویر شہزادہ، جنہاں نے روڈ شو سٹارٹ کیتے تے اوہدے وچ تڑتھلی مچا دتی، جنہاں نے انڈور شوز شروع کیتے تے اوہناں دا ایسا کم ویکھ کے لوکاں نے کہیا، "سبحان اللہ بھئی کیا کہنے۔" اور میں وی اوہناں دے بارے چ کہواں گا بھئی سبحان اللہ کیا کہنے۔ ایسا بریک مائنڈ، ایسا جناب اچھا ذہن، ایسی اچھی گل کرن والا شہزادہ لالا ببر شیر، ساڈا سینئر جناب مٹھا پوریا۔ تے ایہدے کول عقل کر جا یار، فیصل دا وی تعارف کرا دے، ٹائم تھوڑا رہن ڈیا، تیری مہربانی۔ اوکے، اوکے، سوری، غلط۔ چل کرا دوبارہ تعارف۔ آئندہ توں تاں نہ بیٹھا ایس سیٹ تے بیٹا۔ چل تعارف کرا۔ سوری، سوری، نہیں میں ہن چل، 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 جلدی کر۔ اوہدا بلڈ پریشر ویکھو یار۔ اور ناظرین، میرے نال اک ہور شخصیت جناب فیصل رامے۔ او فیصل، میری گل سادا، ہیں؟ میری گل سن۔ اوہناں نوں اینے وڈے وڈے لفظ۔ ارے آ مٹھے، توں ارے آ۔ اچھا، او مائک لگا یار۔ ارے آ مٹھے۔ تیرا تے میں کھا لا۔ ناظرین، تہاڈے سامنے کھلارا تہاڈے سامنے پے گیا۔ اللہ نگہبان۔